اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہمارے انتہائی مخلص ساتھی قاری محمد امیر صاحب دی زیر نگرانی حفظ قرآن دا جڑا مدرسہ قائم ہے، اللہ اپنیاں رحمتاں نال اس نو مزید بلندیاں اور عروج عطا فرمائے. جڑے خوش نصیب بچے اللہ دی رحمت نال قرآن دے حافظ بنے، اللہ انہاں دے سینے وچ حفظ قرآن دی اس دولت نو زندگی دے آخری سانواں تک محفوظ رکھے. وقت بڑا مختصر ہے، اور جلسے دے دو عنوان ہیں: حسن محمد صلی اللہ علیہ وسلم اور مشن محمد صلی اللہ علیہ وسلم. حسن محمد تے میرا خیال ہے تفصیلی گفتگو مولانا مفتی محمد عمر صاحب نے کر دیتی. میں اس مجمع چ موجود ہوں جس دی اکثریت تعلیم یافتہ ہے. میرا ایک سوال ہے، سب لوگ اس کا جواب دیو.
جدوں میرے نبی نو نبوت نہیں ملی، 40 سال دا عرصہ مکے چ گزاریا۔ کیا انہاں 40 سالاں وچ آپ خوبصورت نہ ہیں؟ بولو۔ اے آپ دا حسن جمال نبوت دے ملن تو پہلے کوئی نہیں۔ تساں بہ جاؤ۔ زلفاں بھی خوبصورت، اکھاں بھی خوبصورت، پلکاں بھی خوبصورت۔ ہجرت دے سفر تے جدوں میرے آقا ام معبد دے خیمے چ گئے نا، اور شام دے ٹائم خامند آیا ابو معبد، اس خیمے چ بھینی بھینی جئی خوشبو محسوس کیتی۔ گھر دے برتن دودھ نال بھرے ہوئے، اس ام معبد کول پوچھیا کون آیا ہی؟ ام معبد نے میرے نبی دے حسن دا نقشہ کھچیا۔ جیڑا آیا آئی اس دی جبین کیو جائی آئی، رخسار کیو جائے آئین، ہونٹ کیو جائے آئین، بولدا کنج آئی۔ میں خطبات بندیالوی دی دوسری جلد وچ وہ ساری عربی عبارت نقل کی تھی۔ عربی دا جڑا ادب حسن ہے اردو چ ممکن نہیں۔ میں اپنے تائیں کوشش کیتی ہے بھئی اردو چ میں اس دا ترجمہ کراں تے اس نو ادا کراں، لیکن ممکن نہیں۔ او میرے نبی دیاں زلفاں، میرے نبی دے ابرو، میرے نبی دے ہاتھ، میرے نبی دا مسکرانا، اے تعریفاں کردیاں اخیر تے آدھی ہے وسیم قسیم۔ جیڑا ساڈے خیمے چ آیا ہی نا، اس نو جیڑے پاسوں ویکھو اداؤں خوبصورت نظر آوے۔ سبحان اللہ تساں آکھیے لیکن تمہیں سمجھ ککھ نہیں آئی۔ پتہ نہیں میرا جوش ویکھیا نہیں تے تساں سبحان اللہ آکھ دیں۔ جیڑے پاسوں ویکھو، کوئی بندہ اپنے محبوب دا تعارف کرائے نا، وہ آدھا میرے محبوب دیاں اکھاں بڑیاں خوبصورت ہیں۔ اس دا مطلب ہے جتنی اکھاں سونیاں ہوٹھ اتنے سونے نہیں۔ کوئی آدھا میرے محبوب دے ہونٹ بڑے سونے، قد بڑا سونا، کمر بڑی سونی ہے، ہک شے سونی ہے، تے باقی اتنیاں سونیاں نہیں۔ ام معبد آدھی ہے جیڑا سونا سادے گھر آیا ہی نا، اس نو جیڑے پاسوں ویکھو اسے پاسوں ہی سونا نظر آئے۔ انگلی رکھن دی جا کوئی نہیں۔ تے آدھیے اس نو جتنی وار ویکھو اتنی وار ہی سونا نظر آئے۔ تواڈے ساریاں دا تجربہ جڑے عاشق مزاج ہو، تواڈا ذرا زیادہ تجربہ۔ اے رات دے ٹائم
اساں سفر کر کے واپس جانے ہیں، گلیاں سڑکاں تو گزردے ہیں، اپنے شہر چوں مختلف شہراں چوں گزردے جانے ہیں۔ نوجوان راتی 2 بجے موبائل کن نال کدی ادھے جا رہے کدی ادھے جا رہے، دکان دے تھڑیاں تے بیٹھے راتی 2 بجے، یہ 2 بجے اپنی اماں نال گل کر رہے، آڈر پے ہیں اماں واسطے، اماں نال راتی 2 بجے یہ گل کر رہے۔ تہجد دے ٹائم جتنے جھوٹے بول سکتا ہی نہ اس بولے، جس نال یہ گل کر رہا اس نو آکھ رہا بس اللہ نے دنیا تے بنایا تے تین نہیں بنایا، تیریاں اکھاں، تیریاں زلفاں، تیرے ابرو، تیرے ہونٹ، تیرا رنگ، تیری چال، تیرا قد، سبحان اللہ میں قربان، تیرے جی اور کون ہے؟ یہ اس نال تعلق ہے، محبت ہے، تعریفاں کیتیاں جا رہی ہیں۔ تے جڑے اسے نال ہو گئی شادی، مہینے تو بعد آدھا تو ڈین ہے، او سارا عشق دا بھوت او بار بار ویکھو نا، تے جیڑا بھی کوئی حسین ہووے نا او مت جچدا نہیں، بندہ دا دفع کرو پرا کرو، جیڑا بھی حسین ہووے۔ ام معبد آکھ دیئے جیڑا حسین ساڈے گھر آیا ہی نا اس نو جتنی وار ویکھو اتنی وار ہی خوبصورت نظر آئے۔ اے ہے نا اصل حسن جڑا اللہ نے میرے نبی نو عطا فرمایا۔ ہن میں پہلے تہاڈی تعریف کر بیٹھا بھی تساں پڑھے لکھے لوگ ہو، ہن جڑے وچ بیٹھے ہو جٹ، او کدیں میری اگلی گل نو نہ سمجھن، اے نوجوان جڑے بیٹھے بڑے سمجھ سن۔ ایک شاعر نے دنیا دے حسین چیزاں نو گنیا، جڑیاں سونیاں شیاں حسین چیزاں خوبصورت چیزاں اس نو گنیا، ودا رنگ خوشبو صبا چاند تارے کرن پھول شبنم شفق آب جو چاندنی، 11 شیاں گنیاں، کتنیاں؟ اے 11 والا ہنسا تو چنگا یار، کتنیاں شیاں گنیاں؟ رنگ خوشبو صبا چاند تارے کرن پھول شبنم شفق آب جو چاندنی، تیرے معصوم پیکر کی تخلیق میں حسن فطرت کی ہر چیز کام آ گئی۔ ہر شے میرے نبی دے حسن تے رب نے نچھاور کر دی۔ میرے نبی جی حسن کسی دا نہیں، لیکن پوچھنا یہ چاہنا نبوت دے ملن تو پہلے حسین کوئی نہ، بولو تو صحیح ہے، نبوت دے ملن تو پہلے زلفاں سونیاں کوئی نہ، اکھاں ابرو چہرہ رخسار خد و خال، ہتھاں دیاں انگلیاں پیر دے تلوے، نبوت دے ملن تو پہلے بھی تا حسین ہیں نا، بات بولو، اے ساری حسن دیاں خوبیاں میرے نبی چ موجود ہیں۔ مکے تو باہر کوئی بندہ بھی میرے نبی نو نہیں جاندا، نہ طائف والے جاندے ہیں بے مکے چ کوئی ہوندا جس دا نام محمد ہے، نہ جدے والے جاندے ہیں، نہ عراق والے، نہ شام والے، نہ مصر والے، نہ یسرب والے۔ میرے لئے پاسے کر دے، میں تے بہ جاؤ، موشن نہ تروڑو، تو ان میری گل سمجھ آ رہی؟ حسن ہے، حسن ہے، گل میں بڑی کرن لگا، حسن تے مشن نو ملان لگا۔ حسن ہے، مکے تو باہر میرے نبی نو جاندہ کوئی نہیں، کوئی تعارف نہیں پوری دنیا کہ دادا میرے نبی نے مشن شروع کیتا نا، بات فرش تا فرش رہ گیا، عرشاں بھی میرے نبی دے نام دیاں دھماں مچ گئیاں، پھر ہر طرف محمد محمد ہون لگ گئی۔ ایک قدم شروع ہویا،
ਹੁਸਨ ਤਾਂ 40 ਸਾਲ ਰਿਹਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਮੱਕੇ ਤੋਂ ਬਾਹਰ ਜਾਣ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਜਿਹਦਾ ਮਿਸ਼ਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਜਿਹਦਾ ਮਿਸ਼ਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਵਤ ਫਰਸ਼ ਤੇ ਅਰਸ਼ ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ ਸ਼ਾਮ ਮਿਸਰ ਇਰਾਕ ਹਬਸ਼ਾ हर तरफ मुहम्मद मुहम्मद होने लग गया। दूसरे मसलक का मेरा कोई भाई और दूसरे मसलक का मेरा कोई बुजुर्ग और साडा कोई पुत्र इत्थे आया तब बंदयालवी दी गल सुने, तेरे खतीबा ने तेन दसिया असां अज़मत मुस्तफ़ा नहीं बयान कर दे या असां अज़मत बयान मुस्तफ़ा दी अज़मत बयान नहीं कर सकते। सुन मेरा एक जुमला इत्थे मन जड़ा बंदयालवी आख रहा बस सारी कायनात धुम्मा पईयां मेरे नबी दे नां दियां और रब ने मेराज वाली रात मेरे नबी दे वजूद नू जमीन दियां पस्तियां तू उठाया, जसद मार रूह आलमे बेदारी जमीन दियां पस्तियां तू उठाया और बुलंदी दे उस मकाम ते पहुंचाया कि उस रात 14 तबक और सारी कायनात मेरे नबी दे कदमां दे तले आ गई, सारी कायनात तले आ गई, मेरा नबी सब तो उत्ते चला गया। एक कदा शुरू होया जदा मेरे नबी ते कुरान उतरना शुरू होया, जिस तू तेन गाफिर रखा गया, जिस तू तेरे खतीबा ने तेन हटाया, तेन मीलाद ते लाया, तेन सिर्फ विलादत ते विलाया, उस पासे तेन नहीं आन दिता जिथू मेरे नबी दी सीरत दा आगाज होया। मैं उन नौजवान तबके नूं की आख, इस पूरी कायनात कोई यहूदी ईसाई हिंदू सिख मजूसी मेरे नबी दे मीलाद दा मुनकिर है? बोलो। किसी यहूदी आखे हुए आप पैदा नहीं होए, अबू जहल आखे हुए आप पैदा नहीं होए, जिस शय दा मुनकिर ही कोई नहीं, बार बार हुआ शय, बार बार हुआ शय, बार बार हुआ शय। हद नहीं हो गई? नौजवानों समझो यार, पढ़े लिखे लोगों और काला यूनिवर्सिटी और स्कूलों के पढ़े हुए नौजवानों समझने की कोशिश करो। एक बंदा जो मस्जिद के बाहर खलोता होवे, मस्जिद के बाहर ते गुजरन वालों आखे ए मस्जिद है, बदुआ गुजरे ए मस्जिद है, त्रिया गुजरे ए मस्जिद है, फायदा उसको नहीं पता भाई मस्जिद है। दस ए मस्जिद है, इस करना के मीलाद मीलाद नबी पाक दी पैदाइश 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 विलादत। नौजवानों दूसरे तबके के मेरे भाइयों, मैं हाथ बन के तुहाडे अगू सवाल करदा, ए मेरे नबी ने मक्के जेड़ा 13 साल मार खादी आई, ए इसे मकसद वास्ते खादी आई बे मनो मैं पैदा होया? गौर करो यार, खुदा दा नाम है, इस दे ते गौर करो यार। बिलाल तपदे हुए कोलियां ते इस वास्ते लेटे आई क्यों मनवाना चाहता ही कि मनो नबी पाक पैदा होए। बदर ते ओद इस वास्ते लड़ी गई आई कि मनो नबी पाक दा मीलाद होया। नहीं हो मेरे भाई, मेरे नबी दियां मुशक्कतां तकलीफां दुख परेशानियां गम हिजरत जंगा, बिलाल दा तपदे कोलियां ते लेटना, सुमैया दा 2 टुकड़े होना, हजरत हमजा दे जिस्म दे 12 टुकड़े होने, मीलाद मुस्तफा वास्ते नहीं, सीरत मुस्तफा वास्ते है। सीरत मुस्तफा, सीरत मुस्तफा, शान मोहम्मद मुस्तफा, अल्लामा अताउल्लाह बंदियालवी। तैन उस तू हटाया गया, तैन मीलाद चलाया गया, इसे चरा मीलाद मना, झंडियां ला, लाइटां ला, भंगड़े पा, तेरी निजात है। मेरा एक जुमला है फेसबुक ते बड़ा वायरल है, गालबन मैं एबटाबाद आखे
ایک بازار دے جلسے اور جگہ تے بھی آکھا لیکن وہ جملہ وائرل ہویا وہ بازار والا اج اتھے بھی آکھنا چاہتا کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی تضحیق تحقیر تنقیس نہیں فتویٰ نہیں سارے ساڈے دوست ہو احباب ہو بندیالوی دا جملہ اتھے لکھ میلاد نہ مناؤ جملہ کیا ہے کل انہاں گلیاں چ لگنا چاہیے میلاد نہ مناؤ جس کا میلاد منا رہے ہو اس کو مناؤ جس کا میلاد منا رہے ہو اس کو مناؤ خدا دی قسمیں او جھنڈیاں نال نہیں مندا اللہ دی قسمیں او جلوساں نال نہیں مندا او مصنوعی پہاڑیاں نال نہیں مندا او ٹمپریری لائٹاں نال نہیں مندا او تاں منسی جدا زندگی اس دی سنت دے مطابق گزارے پھر او راضی ہو تجارت ان کرے سے جن میرے مصطفیٰ نے آکھے لیکن تین سیرت تو ہٹایا گیا سازش ویک سازش تین نبی پاک دی سیرت تو ہٹایا گیا کیڑے پاسے لایا گیا میلاد ولادت پیدائش ولادت تو کوئی منکر نہیں پیدائش دے واقعات بیان ہونے چاہیے ذکر ولادت بولو یار ذکر ولادت ہونا چاہیے کہندے گھر آئے والدہ کون ہے والد کون ہے دادا کون ہے ہونا چاہیے کیڑی عورت دا دودھ پیتا ذکر نفس ولادت اے مستحسن ہے اے بیان ہونا چاہیے آکھو تو میں تھوڑا جا میلاد پڑھا میں بھی تھوڑا جی ولادت دا ذکر کر لیکن میرے ذکر اچ کوئی نہ کوئی سبق ہو سی انشاءاللہ دائیاں آئیاں نا مکے بچیاں نو لین واسطے انہاں چ ایک دائی حلیمہ اس دی سواری کمزور ہے اونٹنی لاغر ہے نئیف ہے ذرا ٹورتے بھاج نہیں سکتی باقی دائیاں دیاں اونٹنیاں تیز ہیں سواریاں تیز ہیں حلیمہ پیچھے رہ گئی سواری جو کمزور ہے یہ میں قبرستان وچ بولنا نا بہت میں بولنا ہی کوئی تو بالکل قبرستان بن گیا میرے نال ٹرو تھوڑا جہا میرے نال ٹرو میں ایک جملہ آکھنا چاہنا میرے دماغ میرے حوالے کرو بندیالوی یادہ حلیمہ پیچھا رہ نہیں گئی رب نے پیچھا رکھیا حلیمہ تھوڑا جہا پیچھے ہو جا آج میں تیرے مقدر چمکان دا فیصلہ کر چکیا او دائیاں آئیاں انہاں چودھریاں دے بیٹے چال ہے وڈیریاں دے خوانین دے چودھریاں دے سرداراں دے بیٹے چال ہے تے جڑی دائی آئی نہ اتھے او سب تو پہلا سوال کیتا اس دا باپ کے کردہ کیوں تا فوت ہو گئے یتیم سن کی لبھنا او چلیاں گئی یہ کوئی اشارہ سمجھے وضاحت شاید میں نہ کر سکا کئی ایسے بد نصیب ہوندے جڑے مصطفیٰ دے دروازے تومی بد نصیب ہو کے واپس آندے گل تو میں بڑی کر گئی اللہ انہوں دھکا ماردا چلو رب نے انہوں دھکا ماریا چلو جتنے لوگ بیٹھے ہو
سیرت دیا کتاباں پڑھیاں، تاریخ دیا کتاباں پڑھیاں، او جڑیاں دائیاں آئیاں تے میرے نبی نو نہیں چاہیا تے ول گئیاں، انہاں چوں کسی دا نا آندا ہو تے بولو بولو، انہاں دائیاں چوں کہندا نا ہے تا بولو۔ بندے آلوی آکھدا جیڑا میرے نبی تو کٹ گیا مٹ گیا، تے جیڑا میرے نبی نال جڑ گیا نا او اڑ گیا۔ عزتاں انہاں نہیں پائیاں جڑے میرے نبی نال جڑے، تے جڑے میرے نبی تو کٹے رب نے انہاں دا نام بھی مٹا کے رکھ دیا۔ حلیمہ آئی، بچے انہاں چال ہے چودھریاں دے، انہاں اپنے خاوند نال مشورہ کیتا، اکو بچہ رہ گیا، یتیم ہے، نہ لے جان نالو تا بہتر ہے، چلو ویکھیے تو صحیح۔ حلیمہ میرے نبی دے گھر آئی، بچہ کتھے؟ حضرت آمنہ نے ننے محمد دے چہرے تو کپڑا ہٹایا۔ اے ننے محمد دے لفظ تھوڑا جا غور تو کرو یار، میں بڑا خوبصورت جا لفظ بول دیتا